الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. سونیا شان کمال تیریاں زلفاں دے، سونیا شان کمال تیریاں زلفاں دے، کہتی حسن و جمال تیریاں زلفاں دے، جد بھی میں قرآن دے ورکے کھولدا ہاں، جد بھی میں قرآن دے ورکے کھولدا ہاں، کھل جاندے احوال تیریاں زلفاں دے، کہتی حسن جمال تیریاں زلفاں دے، کیا باتاں نے آقا تیرے حسین دیاں، کیا باتاں نے آقا تیرے حسین دیاں، کھیڈ تیریاں زلفاں دے، کیا باتاں نے آقا تیرے حسین دیاں، کھیڈ دے نال تیریاں زلفاں دے، کہتی حسن و جمال تیریاں زلفاں دے۔ صدق اللہ العظیم۔ ہر قسم کی حمد و ثنا، کبریائی، بڑائی، یکتائی، بادشاہی اللہ وحدہ لا شریک دی واسطے درود و سلام امام الانبیاء سید المرسلین آمنہ دے در یتیم شیمہ دے ویر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس ہے۔ رحمت و بخشتی دعا صحابہ کرام، تابعین اعظام، اولیاء کرام، بزرگان دین رحمہ اللہ تعالی۔ مختصر حمد و ثنا اور درود و سلام کا نذرانہ عقیدت پیش کر لیں تو بعد محترم دوستوں، بزرگوں، بھائیوں، اسلامی سال کا پہلا مہینہ محرم الحرام، اس مہینے اندر ایک بہت بڑا سانحہ واقعہ کرب و بلا ہوا ہے۔ آج دے خطبہ تو جمعہ مبارک دے اندر میں دے متعلق کچھ گزارشات کرنا چاہنا۔ اللہ مالک الملک کی دعا ہے اللہ منو حق سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے۔ 60-61 ہجری اندر 10 محرم نو کرب و بلا دا واقعہ پیش آیا۔ جنت دے سردار نبی پاک علیہ السلام دے نواسے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ کوفے تو 25 کلومیٹر دور کربلا دے میدان اندر بے دردی نال شہید کیتا گیا۔ ہر مسلمان مومن بندے دا نبی پاک دی آل نال اہل بیت نال محبت یا پیار یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جڑا بندہ نبی پاک دی آل نال اہل بیت نال محبت نہیں کردا اس بندے دا ایمان نہیں۔ ہن نبی پاک دی آل کیڑی آ؟ آل علی، آل جعفر،
آل عقیل، آل عباس، بنو ہاشم اور نبی پاک دیا بیٹیاں دی ساری اولاد آل رسول اندر یا اہل بیت اندر یا امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جڑا بندہ نبی پاک دی آل نال اہل بیت نال محبت نہیں کردا سمجھ لو بندہ ایمان والا نہیں، مومن نہیں۔ یہ اندر نا اہل حدیث نبی پاک دی آل نہیں مانتے، اہل بیت جمعے دا خطبہ توجہ نال سماعت کرنا، کیونکہ سنت ہوئی ہے توجہ نال جمعہ ادا کرنا۔ امام کائنات جناب محمد رسول اللہ جدو آقا دا نام ہے صلی اللہ علیہ وسلم کہنا اسی انشاءاللہ نبی پاک کی عالم محبت کرنے والے ہیں، حسین نال پیار کرنے والے ہیں، اس واسطے آقا دا نام ہے کہ محبت رکھنا صلی اللہ علیہ وسلم تے نبی پاک کے نواسے دا نام ہے کہ رضی اللہ تعالی عنہ کہنا، رضی اللہ تعالی عنہ کہنا۔ اس واسطے توجہ نال خطبہ جمعہ دا سماعت کریے پھر فائدہ۔ نبی پاک علیہ السلام حجت الوداع تو حج تو واپس آئے، الوداعی حج کی ہے کہ اللہ نے پیغمبر نے ایک خطبہ ارشاد فرمایا، ایک خطبہ دیتا ہے مدینے جا کے، توجہ میرے اللہ، خطبہ بڑا پیارا خطبہ کیا اللہ نے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ میں دو چیزاں تواڈے وچ چھڈ کے جا رہے ہیں، دو چیزاں اگر انہاں نوں مضبوطی نال پکڑ لو گے اسی صراط مستقیم کے ہوو گے، جنت دی راہ کے ہوو گے، گمراہ نہیں ہوو گے۔ فرمایا دو چیزاں کیڑی ہیں؟ پہلی چیز کتاب اللہ، اللہ دی کتاب دے ہدایت دا رستہ آیا، جنت دا رستہ آیا، کی مانا اس کتاب میں پڑھیا جائے، یہ دے مطابق عمل کریا جائے، ایک کتاب دی رائے پہ گئے تے جنت دی سڑکیں پہ گئے، یعنی قرآن پاک۔ اور فرمایا دوسرا کیا، فرمایا اُذَكِّرُكُمْ بِأَهْلِ بَيْتِ، فرمایا دوسرا میرے اہل بیت نے انہاں دا ادب کرنا، احترام کرنا ہے، فرمایا ادب کرو گے، احترام کرو گے، توقیر کرو گے تو تسی قیامت والے دن نبی پاک دی آل نہ رل کے جنت پہ جاؤ۔ اچھا یہ گالے سن والی فرمایا کتاب اللہ ایک وہی کی ہے کہ اللہ دی کتاب تے عمل کرنا ہے، کہ نبی پاک نے آدھی والی ہے تین مرتبہ فرمایا اور میں تو انہوں اللہ دا خوف دلانا، ڈرو میری اہل بیت دے بارے، میرے اہل رسول دے بارے ڈرو، میرے اہل بیت کا احترام کرنا۔ ایک مرتبہ نے تین مرتبہ فرمایا، ایک وہی کیا کتاب اللہ، کہ کتاب اللہ تے عمل کرنا، تین مرتبہ فرمایا میرے اہل بیت نال محبت کرنا ہے، میرے اہل بیت نال پیار کرنا ہے۔ نبی پاک دی بیویاں تے ہے ہی اہل بیت وچ ہونا، اور نبی پاک علیہ السلام دی آل نال پیار کرنا ہے، تے فرمایا اے پیار کرو گے، محبت کرو گے، اللہ اندر تسی کامیاب ہو جاؤ گے تے گمراہ نہیں ہو گے، پھسلو گے نہیں۔ اللہ اکبر، یعنی نبی پاک علیہ السلام اپنے اہل بیت تے آل رسول دے بارے ڈرا کرنے ہیں، محبت کرنے ہیں۔ اور اللہ دا قرآن توجہ نال سماعت کرنا تاکہ بات کو سمجھ آ جائے۔ رب العالمین نے فرمایا اے میرے محبوب پیغمبر جناب محمد، گج کے جناب محمد، اور سارے حسینی آئے جنا، یزیدی دے کوئی نہیں، ساڑھا حسین نے تعلق کیا، اس واسطے حسین دی محبت عقیدت چا گج وج کے سبحان اللہ کہنا، گج وج کے نبی پاک کا نام آئے تو صلی اللہ علیہ وسلم کہنا۔ صدقے جاؤں اللہ پاک فرمان دینے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو، فرمایا انما یرید اللہ
لِيُذْهِبَ عَنْكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ اللہ تیرے قرآن دی عظمت و صدقے جاواں، قربان جاواں، لاکھ بار قربان ہو جاواں۔ اللہ فرماندے نے محبوبہ میں تیرے اہل بیت نو ہر قسم دی پلیتی تو پاک کر چھڑیا، ہر قسم دی غلاظت تو پاک کیتا، گناہاں تو پاک کیتا، فرمایا میں شرک تو پاک کیتا، پلیتیاں تو پاک کر چھڑیا۔ اللہ پاک فرماندے نے آیا صابر جا کے سن تو نہ لایا کر، فرمایا سن سن قرآن انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اور محدثین اس عہد تحت فرماندے نے نبی پاک یار کو مراد نبی پاک کے نواسی حسن یا حسین یا رضی اللہ تعالیٰ عنہ۔ اللہ فرماندے نے محبوبہ تیرے اہل بیت مردانو پاک کیتا، عورتانو پاک کر چھڑیا، فرمایا بچیاں نو پاک کر چھڑیا، جیڑے بھی تیرے اہل بیت میں جویا سب نو میں پاک کر چھڑیا۔ ایک ایڑے اہل بیت ایک جنتی دلارے نبی جی دے پیارے، اوہ تمہیں جنتی دلارے نبی جی دے پیارے، حسن و حسین اوہ نبی دیاں اکھیاں دے تارے، ان دعاں دا نام، ان دعاں دا نام سونے آقا نے رکھیا، ان دعاں سونے نے کندیاں تے چکیا، ان دعاں دا نام سونے آقا نے رکھیا، نبی جی نے دعاں کندیاں تے چکیا۔ اے بات حقیا انو یاد رکھیا، اے بات حقیا انو یاد رکھیا، اے دعاں دا بابا علی ہے، سچی گل میں کردہ ڈر کوئی نہیں لگدا، منکر علی دا میرا کچھ نہیں لگدا، وہ ڈر سچی گل میں کرنا ڈر کوئی نہیں لگدا، وہ منکر صحابہ دا میرا کچھ نہیں لگدا۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے ہیں اور لوگوں منو حسن نال بڑا پیار دے، حسین نال بڑا پیار دے، یہ دوئے میرے نواسے منو پیارے بڑے لگ دے ہیں۔ سننا درہ غلطیاں نال نبی پاک علیہ السلام فرماندے ہیں اور کائنات دے لوگوں اللہ دے پاک پیغمبر جناب محمد گج کے صلی اللہ علیہ وآلہ وسلم فرماتے ہیں اللہ منو حسن بھی بڑا پیارا لگدا، حسین بڑا پیارا لگدا۔ یہ نبی پاک فرماتے ہیں عرشہ والیا جڑا بندہ ان دعا نال پیار کرے، ان دعا نال محبت کرے، اللہ میں تیرا نبی دعا کرنا ہے تو اس بندے نو اپنا محبوب بنا لے۔ انہیں گالوں کو سمجھ آ رہی ہے، انہیں نبی پاک نے فرمایا منو حسن نال پیاریا، حسین نال پیاریا، کہ جیڑا انہاں دونوں نال پیار کرے اللہ کو انہوں نے محبوب بنا گئی۔ اچھا جیڑا کام نبی پاک کرے تھے نبی پاک کی سنت ہو رہی ہے، تو یہ سنت ہی ہو رہی ہے نا۔ اور نبی پاک حسن نال پیار کر دے نے، حسین نال پیار کر دے، سانو بھی کرنا چاہیے نا، کیونکہ نبی
نبی پاک دا پیار یا سنت یا ایتھے ہی بس نہیں. آؤ میں تمہیں قرآن سناوا حضرات توجہ نال سماعت کرنا. رب العالمین فرماندے نے کائنات دے لوگو سنو نبی پاک علیہ السلام نے فرمایا الحسن والحسین سید شباب اہل الجنہ. حسن تے حسین اے جنتی نوجواناں دے سردار نے. آقا فرماندے نے مینوں تازگی نال محبت بڑی آ پیار بڑھایا تے فرمایا تسی بھی اے نال محبت کریا کرو پیار کریا کرو. تے اللہ پاک دا قرآن کی حمد ہے فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا. اور لوگوں قرآن دے قرآن نبی پاک دی زندگی ساڑھے واسے نمونہ آیا بہترین نمونہ. تے نبی پاک اپنی زندگی اندر حسن نال پیار کر دے حسین نال پیار کر دے. اس واسے اللہ پاک فرماندے نے وہ جڑا بندہ نبی پاک دی زندگی نو اپنے واسے اسوہ حسنہ بنانا چاہتا ہے مسئلہ راہ بنانا چاہتا ہے. دل ساتھ اکھاں کھول کے سن رہا قرآن صدقے جاواں انہوں چاہیے حسن نال پیار کرے تے حسین نال پیار کرے نا. اتھے بس نہیں اللہ پاک دا قرآن کھلیا رب العالمین ایک مقام پہ فرمایا صدقے جاواں مردوں قرآن دیا تھا پڑھ رہا سام اعلان ہو رہا سام واللہ صدقے جاواں تو اپنے نبی دے نواسی آندا اہل بیت دا تذکرہ اپنے قرآن وچ کیتا ہی. رب العالمین فرماندے نے پنجویں پارا نکل آیا خالق کائنات نے اعلان فرمایا ذالک الذی یبشر اللہ عبادہ الذین آمنوا وعملوا الصالحات. اے گل سننے والی جے اللہ پاک کی آمدن اللہ پاک فرماندے نے انہاں لوگاں نوں خوشخبری یا جنت دی جڑے ایمان لے آئے نے نیکیاں کردے رہے نے. اگے اللہ فرماندے قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى ومن یقترف حسنۃ نزد لہ فیہا حسنا ان اللہ غفور شکور. اللہ تیرے قرآن دی عظمت و صدقے جاواں گل سن والی جے قرآن دی یاد سمجھانا. اللہ پاک فرماندے نے محبوب دی اعلان کر دیو جڑی میں تانوں تبلیغ کیتی آ نبی بار نے تبلیغ کیتی نا 13 سال سمجھایا توحید. اللہ نے سنیا کیا دے میں تواڈے کولوں کوئی اجر نہیں مانگدا کوئی لا اسالکم علیہ اجرا کوئی پیسے نہیں مانگدا تبلیغ دے کوئی چیز نہیں مانگدا. اللہ پاک فرمانے محبوبہ کیا دے میں تواڈے کولوں کوئی پیسے نہیں مانگدا کوئی اجرت نہیں مانگدا تے کی مانگنا فرمایا الا المودۃ قربا. میں تو اللہ کو ڈر کے میرے رشتہ داراں میرے اہل بیت دا ادب کریا دے میرے آل رسول دا احترام کریا دے اور میرے اہل بیت دی توقیر کریا دے انہاں نال محبت کریا دے. اللہ پاک دا قرآن کے اندر اللہ پاک اپنے محبوب کو اعلان کروا رہے ہیں صرف میرے اہل بیت دا خیال کریا دے. اہل بیت دا خیال کریا جے یعنی کی کریا جے محبت کریا جے عزت کریا جے احترام کریا جے. اسی واسطے اللہ پاک فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جڑا بندہ تیرے نواسیاں نال تیرے اہل بیت نال پیار کرے گا نا اللہ پاک فرماندے نے جڑا بندہ تیرے نواسیاں نال پیار کرے گا نا میں اللہ پاک انہاں اپنا محبوب بنا لواں گا. کہ نبی پاک فرمایا کر دے یہ تمہیں میرے پھول میرے جنتی پھول میں سنگیا کرنا
دنیا تے پھلاں دیاں ہوندیاں نے کئی قسماں تے کئی ڈیزائن اور دنیا تے پھلاں دیاں ہوندیاں نے کئی قسماں تے کئی ڈیزائن دنیا تک کے ہوندی ہے فیل میرے نبی دے دنیا دے دو پھل یارو ایک دا نام حسن تے دوجے دا نام حسین یارو کملی والے دے دو پھل انہاں نہ محبت کرنی چاہیے پیار کرنا چاہیے فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت انہاں پیار کرو انہی محبت کرو انہاں ناسبیاں تے خادیاں دے جنازے نکل جان تباہ و برباد ہو جان اور نبی پاک علیہ السلام دی آپ دے دشمن ناسبی خارجیہ کہ انہیں محبت کرو کہ انہاں دے جنازے نکل جان انہاں دیاں تجیاں اٹھ جانا پتہ لگے نبی پاک دی آلہ محبت کرنے والے پیار کرنے والے اور صدقے جاواں اسی واسے اللہ فرماتے ہیں انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا حسن 3 ہجری نو پیدا ہوئے حسین 4 ہجری نو پیدا ہوئے اگل سن والی جدو 3 ہجری نو پیدا ہوئے نا صدقے جاواں میرے تے تہاڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی بیٹی دے گھر گئے تے خوشیاں بڑیاں فرمایا علی جی دسو بیٹے دا نام کی رکھیا فرمایا میں اپنے بیٹے دا نام حرب رکھیا حرب دا معنی ہوندا بڑا جنگجو فرمایا نا علی جی آسمان تو اللہ پاک نے حکم فرما دیتا ہے میں تیرے بیٹے دا نام حسن رکھیا وا اور نبی گل سنوالی نبی پاک علیہ السلام نے پوری زندگی مسجد بیت اللہ دے اذان نہیں دیتی مسجد نبی اندر اذان نہیں دیتی اور نبی پاک نے اذان دیتی حسن دے کان وچ اذان دیتی تے حسین دے کان وچ اذان دیتی پوری زندگی سونے نبی نے اذان نہیں دیتی نہ بیت اللہ جا نہ مسجد نبی اندر لیکن حسن دے کان وچ اذان دیتی حسین دے کان وچ اذان دیتی اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں حسن میں تیرے علی میں تیرے بیٹے دا نام حسن رکھیا آقا نے اذان دیتی کنا وچ اذان دیتی اذان دے کے نبی پاک نے اپنے منہ اندر کھجور پا کے ہند کے چچی تے آپ کڑتی بھی آپ دیتی چانڈ لا کے چاندی توڑ کے صدقہ کیتا یعنی ان سمجھو حسن دے پیڑ وچ سب تو پہلو گیا تے نبی پاک دا لعاب گیا اور جب حسین پیدا ہوئے آقا فرماندے نے علی جی بیٹے دا نام کی رکھیا فرمایا میں اپنے بھائی دے نام تے جعفر نہ رکھیا فرمایا نا آسمان تو جبریل آ گیا ہونے کیا سونے محبوبہ اپنے نواسے دا نام حسین رکھ دیو اس واسے میں اپنے بیٹے دا نام حسین رکھیا حسن پیدا ہوئے زہرا خوشیاں منائیاں نے حسن پیدا ہوئے زہران خوشیاں منائیاں نے حسین پیدا ہوئے زہران خوشیاں منائیاں نے کڑیاں اے چاواں دیاں رب نے وکھائیاں نے کڑیاں اے چاواں دیاں رب نے وکھائیاں نے ویڑے وچ ویر نو کھڈاندی ایک پینے علی دا پیارا تے فاطمہ دا چین علی دا پیارا تے فاطمہ دا چین ویڑے وچ نانے نال کھیڑدا حسین ویڑے وچ نانے نال کھیڑدا حسین رب نے حسین نو کی رتبے عطائے نے اے
حسین دی شان سن والے ہو، حسین نال محبت کرنے والے ہو، نبی پاک دی آل نال پیار کرنے والے ہو، اور رب نے حسین نو کی رتبے عطائے نے، دین لئی مبارکائے عرشاں تو آئے نے، دین لئی مبارکاں عرشاں تو آئے نے، بوہے تے ملاقاتی لگی ہوئی لینے، بوہے تے ملاقاتی لگی ہوئی لینے، مسجد اندر حسین دیا، مسجد اندر حسین دیا لوٹیاں لگیاں، صدقے جاواں قربان جاواں قربان جاواں، حسین میری اکھیاں دی ٹھنڈ نالے چینے، حسین میری اکھیاں دی ٹھنڈ نالے چینے، میں حسین وچوں میرے وچوں حسین، نبی پاک فرماندے نے قربان جاواں صدقے جاواں اللہ دے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے او لوگوں حسین نال پیار بڑا مینوں محبت بڑی دے، حسن نال نہیں سمجھ آئی تے کو ہور حدیث سناوا تاکہ تیرا تے اپنا امام تادا کر جاواں، صدقے جاواں نبی پاک علیہ الصلوۃ والسلام انج کر کے بیٹھے ہیں، خطبہ ارشاد فرما رہے ہیں، نبی پاک علیہ الصلوۃ والسلام خطبہ ارشاد فرما رہے ہیں اور لوگوں حسین نال پیار کرو، حسن نال پیار کرو، حسین اج بھی زندہ باد، کل بھی زندہ باد، میدان معاشر اندر زندہ باد، حسین میدان معاشر اندر زندہ باد، حسین جنت اندر بھی زندہ باد، انہا حسین نال پیار کرو، انہا ناسبیاں تے خارجیاں دیاں تجیاں اڑ جان، اے وہ دفن ہو کے رہ جائے، میرے نبی دے نواسیاں دے اے بارے زبان ترازیاں کرنے والے صدقے جاواں انج کر کے نبی پاک علیہ الصلوۃ والسلام ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ انج کر کے بیٹھے نے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے عشاء دی نماز پڑھائی ہے، لوگوں سنو عشاء دی نماز پڑھائی ہے، آقا عشاء پڑھا رہے ہیں، حسین اتے بہ جاندے، نبی پاک سجدہ لمبا کر دیندے، آقا پھر اٹھ دے، حسین کو اپنے رانا تے بڑھا لیا، نبی پاک کدی بوسا لیندے رخسار آندا، کدی چوم دے انج کر کے کہ صدقے جاواں حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی فرماندے ہیں محبوب سونیا میں انہاں نوں گھر چھڈیا وا، ابو ہریرہ بیان کردے نے اے 572 حدیثاں دے راوی محدث اعظم فرماندے نے میں کیا محبوبہ میں گھر چھڈا وا، آقا فرماندے جا انہاں دی امی کول گھر چھڈیا، حضرت ابو ہریرہ فرماندے میں مدینے دی گلیاں تو لے کے نکلیا، جو نکلیا تے ویکھیا آسمان تے اج کر کے بجلی چمکیا، اور تواڈے بجلی چمکے کسے تے گر جاندی آ، 1 منٹ جلدی آ، ابو ہریرہ بیان کردے نے اے بجلی چمکیا تے روشنی ہو گئی آ، میں دوواں نواسیاں نوں لے کے جا رہا جنی دیر تک میں سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہا دے کول پہنچا دیتا، فرمایا انی دیر بجلی چمکی روشنی رہی آ تے میں نواسیاں نوں بچا کے جو واپس مڑیا دروازہ بند کیتا تے بجلی بند ہو کے اندھیرا ہو گیا، اللہ اکبر، یارو خیال کرو اور نبی پاک کے نواسیاں نال پیار کرنے والے آسمان دے جڑے بجلی چمکن والی اور روشنی بھی پیار کر دیا، اس واسطے آکھیا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت، کیا حسن و حسین دیا شانانے، کیا حسن و حسین دیا شانانے، سارا جگ جنہاں دا پروانہ ہے، کیا حسن و حسین دیا شانہ، سارا جگ جدا پروانہ، زہرا دیا اکھیاں دا نور العین تمہیں، زہرا دیا اکھیاں دا نور العین تمہیں، علی دیا اکھیاں تے تارے نے، اصحاب نبی دے پیارے نے، اصحاب نبی دے پیارے نے، جنہ تن من تن دین دو وارے نے،
حسن حسین دے نانے دیا یا شانہ نے حسن تے حسین دا نانا اور مثال مل جاتی ہے جو عظمت اللہ نے عطا فرمائی ہیں اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے ہیں سن لوگو حسن و حسین دی شان اللہ پاک دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم منبر دے خطبہ دے رہے ہیں تے سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہ اند کر کے پینوات توجہ کر رہا انہیں اپنے بیٹے حسن نے لایا حسین نوایا انجی کپڑے پہنائے نے اور نبی پاک دی آل دا تذکرہ سنونا نبی پاک دی آل دا تذکرہ سنونا انجی کرنے لایا نلا کے جس ویلیا کیا جاؤ اپنے نانے دے پیچھے جمعہ پڑھ گیا ہونا یہ آ رہے ہیں نبی پاک خطبہ دے رہے ہیں قربان جاما صدقے جاما سونے نبی نو حسن نل کنا پیار دے محبتہ کنی آدے اور صدقے جاما دیکھیا انہوں نے چوگے پائے مسجد نبی اندر آ رہے ہیں انج زمین دے ڈگے نے ادھروں ڈگے نے ادھروں ڈگے نے تے نبی پاک نے جمعہ دا خطبہ چھڑ دیتا خطبہ بند کیتا جلدی نال جا کے حسن کول پہ گیا حسین کول پہ گیا نے صدقے جاواں چکی ہے انج منہ متھا چومیا بوسے لینے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم پھر لے آگیا نے ایتھے بڑھایا کہ نبی پاک علیہ السلام نے خطبہ پھر جاری کیتا میں دسنا چاہنا اور جس نبی نو اپنے نواسی آمدہ مسجد نبی اندر زمین تے ٹکنا گوارا نہیں زمین دے فرش تے ٹکنا گوارا نہیں اور نبی اپنے نواسی آنو کربلا دے میدان اندر کیویں کٹنا گوارا کرے گا نبی پاک علیہ السلام دیا محبتاں بے خلونا صدقے جاواں قربان جاواں ایتھے بسنی اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ایک دن اپنے گھر اندر اماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ عنہ کر کے بیٹھی ہیں حسن بھی ہیں تے حسین بھی ہیں تے یہ دو میں آپس میں لاڈ کردا بھی کچھ نہیں کردا بلا لاڈ کردا ایج لاڈ کرنے لگ پہ کشتی کرنے لگ پہ کہ نبی پاک فرماندے نے خوز یا حسن حسن اتھو پھاڑا آدھا بندہ باروں کشتی بھی اندھا اللہ تبارلہ باں پھاڑا خوز یا حسن حسن ایجے پھاڑا حسین ایجے پھاڑا حسن ایجے پھاڑا حسن کو کہیں جا رہا ہے حسن ایجے پھاڑا خود یا حسن خود یا حسن خود یا حسن اور صدقے جاواں قربان جاواں اماں جی عائشہ صدیقہ کو نہیں رہا گیا فرماندیاں نے سونے محبوب دی حسن حسن ہی کری جاندے جے حسن خود یا حسن حسین دا نام کیوں نہیں لیندے حسین دا نام بھی لونا صدقے جاواں پیار ویکھو اماں جی دا کینا تے صدقے جاواں کا فرماندے نے اے عائشہ میں تینوں کی دساں میں کہہ رہا خود یا حسن اثر ایویں پڑھ اللہ نے آسمان کو جبریل کر دیتے ہیں جبریل اندے نے حسین خود یا حسین خود یا حسین اور صدقے جاواں آقا فرماتے ہیں جبریل آسمان کو آئے اللہ پاک نے فرمایا جبریل جلدی چلا جا میرا محبوب کہہ رہا خود یا حسن تے تو جا کے حسین نو کہا خود یا حسین حسین اتھوں پڑھ لیا حسین اتھوں پڑھ لیا اور صدقے جاواں کہڑے نبی پاک دے نواسے نے نا تاتی اللہ آمدین انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا حسن نال پیار بڑا حسین نال بڑا پیاریا صدقے جاواں ایک دن حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ فرماندے نے میری ماں مینوں کہن لگی حذیفہ کتنے دن ہو گئے نے نبی پاک نال ملاقات نہیں ہو کی تھی جائیں جگر نبی پاک علیہ السلام دے نال ملاقات کے آنا صدقے جاواں قربان جاواں محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا صحابی حضرت حذیفہ آگا نے تے نبی پاک نے ملاقات کی تھی پہلو کیا حذیفہ اللہ پاک تیری ماں نو معاف کر دے اللہ تیری ماں نو معاف کر دے پہلو دعا دیتی ہے
یا آقا فرمانے حذیفہ تینوں گل دساں ایک کیڑی گل؟ فرمایا جا آسمان دا یا آسمان تو ایک فرشتہ آیا جڑا کبھی زمین تے آیا نہیں، آسمان دا دروازہ کھلیا جڑا کبھی کھلیا نہیں، تے کی پیغام لے کے آیا؟ محبوب سونیا اے تیرا حسن تے حسین، فرمایا تمہیں جنتی جوانہ دے سردار ہون گے، تیری بیٹی سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہ اے عورتاں دی سردار ہوئے گی نا۔ اور نبی پاک فرما گئے حسن و حسین جنت جنت اندر سردار نوجوانا، اما عورتاں دی شاہی دا تاج شہانہ، فرمایا اما فاطمہ عورتاں دی سردار ہوئے گی، حسن و حسین جنتی نوجوانہ دے سردار ہوں گے۔ اور صدقے جاواں ایک دن ابو ہریرہ رضی اللہ عنہ فرماندے نے میں بیٹھیا تے مروان آیا، ابو ہریرہ دے کول بیٹھ گیا، ابو ہریرہ رب گیا تے فرماتے ہیں حسن بندہ بہت اچھا، حسین نال نبی پاک نو پیار بڑا، حسن نال بڑا پیار ہے۔ یہ مروان آمدہ ابو ہریرہ گل کیا جدوں میں تیرے کو ہونا حسن دیاں گلاں کرنا، حسین دیاں گلاں ہی کرنا، کی گل ہے؟ فرمایا حسن دا مقام بڑا، حسین دا مقام بڑا، درجہ بڑا، تاں میں انہاں دیاں گلاں کرنا۔ فرمایا کو اور بھی گل کر لیا کر۔ ابو ہریرہ بیان کردے نے میں تینوں دساں حسن کون ہے حسین کون ہے؟ فرماتے نے ایک دن ایویں ہویا، ایک دن ایویں ہویا، فرماتے نے انج کر کے میں نبی پاک علیہ السلام دے نال جا رہا سا کہ فرمایا جانتے ہیں سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہ دا گھر آ گیا کہ فرمایا بچیاں دے رون دیاں آوازاں آ رہی نے تے نبی پاک علیہ السلام ٹھہر گیا، پوچھا بیٹا کی گل ہے؟ گل مقصر سیدہ فاطمہ زہرا رضی اللہ عنہ فرماتی ہیں ابا جی پانی نہیں ہے، کتنے دنوں میں پانی نہیں ملیا، ایک بچے پیاس نال بل کر رہے ہیں۔ اور صدقے جاواں نبی پاک علیہ السلام نے فرمایا حسن نو پکڑانا، حسن نو پکڑایا گیا، اللہ دے پاک پیغمبر نے اپنی زبان حسن دے منہ وچ پا دیتی، حسن چوسن لگ بانے اللہ تیری شانہ تو صدقے جاواں پتہ نہیں نبی پاک دی زبان تو دودھ کھڑیا، شہد کھڑیا، پانی کھڑیا، کچھ دیر بعد حسن دی پیاس پوری ہو گئی۔ فرمایا بیٹا حسن دے اللہ حسین پکڑا دے، حسین آ گئے تے حسین دے منہ میں نبی پاک نے اپنی زبان پا دیتی، حسین چوسن لگ بانے اور لوگوں عام زبان نہیں دے، یہ تے او زبان جنہیں تذکرے اللہ نے قرآن میں کیتے ہیں۔ فرمایا وَالنَّجْمِ اِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ اور جنہ دے منہ میں نبی پاک کی زبان تے جائے وہ کیویں امام تو خالی ہو سکتے ہیں، انہاں دی عظمتاں بڑیاں نے، شاناں بڑیاں نے، اور دادا نے لوگوں نبی پاک کی آل کو مراد محدثین لکھیا اور امام حسین رضی اللہ تعالیٰ عنہ امام حسن نے اور صدقے جاواں نبی پاک علیہ السلام ایک دن بیٹھ کے روئی جاندے ہیں، حضرت علی فرماندے ہیں میں نبی پاک دے کول چلیا گیا، سونے محبوبہ آج کنے تانوں روا دتا یا آج کی گل کیوں روئی جا رہا ہے؟ اور صدقے جاواں آقا فرماتے ہیں علی جی آج جبریل کربلا دی مٹی لے کے آیا، مجھے سنایا محبوبہ تواڈے واسطے حسین نو ایتھے شہید کیتا جائے گا، اس واسطے میں اپنے بیٹے دے غم اندر رو کے آواں تد میری اکھاں برس گئیاں نے۔ تے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ ایک اپنے غلام نال جا رہے ہیں، کربلا دے میدان لگو اگے گزر رہے ہیں تے ویندے کی نے کربلا دے میدان کر اگے گزرتے جا رہے ہیں تے ویکھیا علی رضی اللہ تعالیٰ عنہ کربلا دے میدان نو ویکھ کے تے افراد نو ویکھ کے تے روئی جاندے نے، اکھاں جو آنسو بہائی جا رہے ہیں تے غلام علی جی کی گل کیوں رو رہے ہیں؟ فرمایا تد رو رہے ہیں نبی پاک نے فرمایا تواڈے بیٹے حسین نو کربلا دے میدان اندر بے ترتیب نال شہید کیتا جائے گا۔
اللہ اکبر. کوفی جڑے نے نبی پاک کی آل دے دشمن، کوفی نبی پاک کی آل دے دشمن نے 72 بندے یا 88 بندے کربلا دے میدان اندر ادھر کوفی آئے نے. اہل کوفی آئے، حضرت حسین نے کیا سنو میرے بارے نبی پاک نے فرمایا نہیں اے جنتی نواب یا جنتی سردار یا تسی سنیا نہیں نبوت والی زبان وچوں کیا میں حق تے نہیں غزنوی خاندان دا فتویٰ پڑھو. دیکھو حسین حق تے یا شہادت حق تے یا حسین دی شہادت کلمۃ اللہ واسطے اے ناسبیاں کیا خارجیاں کیا حسین دی جڑی اے شہادت حکومت واسطے سی. لا حول ولا قوت الا باللہ. محدثین لکھیا حسین حق تے یا شہادت حق تے یا علائے کلمۃ اللہ واسطے یا انہاں ناسبیاں تے خارجیاں نے نبی پاک دی آل نو معاف نہیں کیتا، اہل بیت نو معاف نہیں کیتا. دعا کرو اللہ پاک انہاں دے جنازے دفن ہو جان، انہاں دی امیتاں دفن ہو جان جنہیں نبی پاک دی آل دے دشمنیا. اللہ دے پیغمبر نے فرمایا اور جس دل اندر حسین دا پیار نہیں، حسن دا پیار نہیں، نبی پاک دی آل دا پیار نہیں، محبت نہیں، رب ذوالجلال دی قسمیا. اور نبی پاک نے فرمایا ایمان تو خالی ہے اور دے اندر ایمان کوئی نہیں، جس کے اندر حسین دا پیار کوئی نہیں، حسین نفرت یا. نبی پاک نے فرمایا اور جڑا علی نال بغض رکھے فرمایا ایمان تو خالی یا، حسین نال بغض رکھے ایمان تو خالی یا. جس سینے اندر علی دی محبت یا حسین دی محبت یا حسن دی محبت یا او دے سینے تے ایمان یا وگرنہ ایمان کوئی نہیں. فتوے دوجیاں دے اہل حدیث مانتے نے. اور سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ کوفے خطاب کیتا کوفے والیو اس ویلے سب تو بہترین انسان کون ہے اس وقت موجودہ حالات اندر؟ میرے نالوں کو بہتر انسان ہے نبی بھی ٹر گئے، صدیق ٹر گئے، عمر ٹر گئے، علی ٹر گئے، صحابہ ٹر گئے. فرمایا بہترین انسان حسین ہے رضی اللہ تعالیٰ. تے فرمایا جب منو شہید کرو گے قتل کرو گے تے تہاڈا انجام کی ہوئے گا؟ تہاڈا انجام کی ہوئے گا؟ انہاں ظالماں نے حضرت حسین نے کربلا دے میدان اندر علی اصغر بچہ چکیا بھیا بچے پانی میں ترس رہے ہیں تسی پانی بند کیتا ہے انہاں دے ہونٹ خوش ہو رہے ہیں انہاں پانی تین دے تو نہیں ملیا. ظالماں نے بے ترتیب نال شہید کیتا سارا نبوت دا خاندان نبی پاک کی آل نے شہید کا بتایا. حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ لاشا پیا ویلے کیا ویکھیا ایک انہاں دے کیڑا بندہ ہے جڑا حسین دی گردن پھاڑ. ایک کوفی ظالم اٹھیا اس ظالم نے انج کر کے حسین رضی اللہ تعالیٰ عنہ دا انج کر کے سر تن تو جدا کیتا ہے تے پتہ کیا ہوندا انج جدا کر کے ایک تھال اندر حضرت حسین دا سر بایا تے ابن زیاد دے کول لے کے کوفے گیا نے. کوفے اللہ اکبر. ابن زیاد بھی بڑا ظالم سی اور جو حشر ہویا ایدہ جو حشر ہویا جو مریا نا ایک سپ آیا ایک نک تھا داخل ہوندا سی تے پخانے سے نکل جاندا پخانے سے داخل ہوندا سی نک تھا نکل جاندا پتہ لگدا سی اے نبی پاک دی آل دا دشمنیا حسین دا دشمنیا اے حسین دا دشمنیا نبی پاک دے اہل بیت دا دشمنیا ہوئے ہوئے سن. تے ویکھیا کیا تے تھالی اندر حضرت حسین رضی اللہ تعالیٰ سر مبارک پہ آیا انج کر کے حسین رضی اللہ تعالیٰ سر مبارک تھال وچ پہ آیا خون چڑھیا انج خطاب لگیا داڑھی جو خون چڑھیا اے ظالم جڑا ابن زیاد انج چھڑی پڑ کے کدی نک تے لا رہا آیا کدی ہونٹاں تے لا گیا. حضرت انس رضی اللہ تعالیٰ نبی پاک دا پروانہ ویکھ کے رہا نہیں گیا آندا اے ظالمان اے نبی پاک انہاں ہونٹاں چمیا کر دے تو انہاں ہونٹاں دے چھڑیاں ماریا وہ حیا کر لا شرم کر لا اور نبی پاک دے انہاں ہونٹاں تے اپنے ہونٹ رکھیا کر دے ظالمہ کو حیا کر لا شرم کر لا. نبی پاک دے نواسے دے ہونٹاں دے چھڑیاں لا رہے آویا. ساڈا حسین نال پیار آ اور ساڈا یزید کچھ نہیں لگدا
اسی نہیں آندے یزید چنگا سی ساڈا کچھ نہیں لگدا ساڈا پیار حسین نال ساڈی محبت حسین نال ساڈا جینا حسین نال ساڈا مرنا حسین نال ساڈا اٹھنا حسین نال ساڈا جاگنا حسین نال کھانا حسین نال پینا حسین نال اسی آندے اللہ موت آئے حسین نال محبت کردی آئے اللہ موت آئے حسین نال پیار کردی آئے اللہ حسین دی سیرت بیان کر دیا موت آئے اللہ قیامت آئے دن حسین دے نال کھڑا کر دی حسین دا ساتھ اٹھا کر اسی یزید ساڈا کوئی نہیں لگدا اسی حسینی یا حسین کا پیار کرنے والے ہیں محبت کرنے والے ہیں اور نبی پاک دی آن نال محبت کرنے والے ہیں کہ نبی پاک دی آن نال محبت نہیں ایمان کچھ نہیں حسین نال پیار کچھ نہیں کہ فرمایا پھر تو آڈے جو ایمان کچھ نہیں اس واسطے ساڈا نبی پاک دی آن نال پیار ہے اسی حسینی یا یہ سانو کو کہنا کہ تیرا حسین نال پیار ہے رب ذوالجلال دی قسم ہے منبر تے چڑھ کے قرآن پڑھ کے کہنا ہے اور حسین نال پیار کو تو حسینی ہے کہ ساڈا خون ود جاندا ہے دل ود جاندا ہے ساڈا پیار حسین نال نبی پاک علیہ السلام دی آل نال پیار کرنا محبت کرنا ایمان دا حصہ ہے اصل وقت بڑی جلدی ختم ہو جاتا ہے اللہ کے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جنہاں نال پیار کرتے رہے اسی بھی انہاں نال پیار کرنے یا نبی پاک دی آل نال پیار کرنا محبت کرنا ایمان دا حصہ ہے اے پیار نہیں سبیل نہیں لاؤندے اے سبیلاں لاؤنیاں دیگاں بڑھنیاں جائز نہیں کیوں غیر اللہ دے نام حسین دے نام تے ہوئے نبی دے نام تے ہوئے جائز نہ کھانی جائز دیا نہ انہاں دنوں ہور کسی نوں دینی جائز نہ کھانی جائز اللہ نے کہا فقد حرم اللہ علیہ فرمایا وما احل بہ لغیر اللہ جو غیر اللہ کے نام تے پکاری جائے حرام ہے اس واسطے الحمدللہ اسی نہیں کھاندے پانی ونڈیا جائے نہیں بلکہ ٹٹ کے کہنے نہیں کھانا سی نہیں پینا حسینی حسین نو پانی ملیا نہیں تو تو منڈی جانا دیکھو نا پیار دے نا تو روزہ رکھ اور 9-10 روزہ رکھو سنت یہ آیا نبی پاک کے منن والے حسین کے منن والے صدیق کے منن والے عمر کے منن والے علی کے منن والے عثمان کے منن والے وہ 9-10 روزہ رکھنا سبیلہ نہیں ہے اس واسطے اللہ کرو اللہ پاک سن نبی پاک دی آل تے اہل بیت نال سچی پکی محبت کرن دی اللہ توفیق